میرا لال اس دنیا میں آیا ہے، اس رات ان کل دابۃ کانت لقریش، میرے نبی دی اماں جان فرماندیاں نے قریشیاں نے جن جانور رکھے سارے ایک دوجے نو میرے لال دیاں مبارکاں کہہ دیندے نے، نالے آپ فرماندیاں نے مشرق پرندے مغرب والیاں نو، مغرب والے مشرق والیاں نو رب دیاں تسبیحاں بیان کر کر کے میرے آقا دی آمد دی خوشی پہ منانے۔ میرا ایمان اور عقیدہ آندا ہے، اس شعر پڑھ کے اپنی تقریر ختم کر رہے ہوں۔ او پرندے او جانور ایک دوجے نوں آندے ہونے نے اللہ اللہ دی پہ گئی پکار تے آمنہ دا لال آ گیا۔ لو بھئی اس تو بعد میری تقریر ختم ہے، تے جنہیں ہون تک نہیں نہ پڑھیا وہ ہون نال ضرور پڑھ لوے کہ اللہ اللہ دی پہ گئی پکار آمنہ دا لال، سارے پڑھ لو، سارے بھی حاضری لگ دے، اللہ اللہ دی پہ گئی پکار تے آمنہ دا لال آ گیا، اللہ اللہ دی پہ گئی پکار تے آمنہ دا لال آ گیا، ڈگ پہ رب نے اپنے محبوب دی آمد دیاں خوشیاں منائیاں بھی نے منوائیاں بھی نے، رب نے اپنے محبوب دی آمد دے جشن منائے بھی نے نالے منوائے بھی نے۔ اللہ رب العالمین سانو اسی طرح سرکار علیہ السلام دی آمد دیاں خوشیاں منان دی توفیق عطا فرمائے، اور آج دے اس ذکر رسول دا صدقہ اللہ رب العالمین بھائی علی انہاں دے نانی نانا دادی دادا اور حسن رضا قادری صاحب انہاں دے درجات نو بلند فرمائے، انہاں دی بخشش و مغفرت فرمائے، ساڈی حاضری نو اپنی بارگاہ دے اندر قبول فرما کے میرے اور تواڈے واسطے ذریعہ نجات بنائے۔ وما علینا الا البلاغ المبین۔